السلام علیکم، میں عاطف حیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف حیر ولاگز۔ اج ہے 29 اکتوبر تے اسی اج بجائی کرنی ہے کنک دی۔ ٹریکٹر میرا چلا گیا وے، مینوں ہن فون آیا کہ میں چلا گیا تے تسی بی لے کے آ جاؤ۔ بی میں رکھوا دتا ریڑھی تے، چاچو ہورا پٹھے لین جا رہے ہن تے اسی وی چلنے آں۔ ہن میں کماند ویکھنا، کماند دی فصل، کیونکہ اسی 3-4 دن اسی اک ایونٹ، جس طرح تہانوں وکھاندے رہے ہاں، نیزہ بازی وکھائی اے، کھیڈ وکھائی اے تے نال ہر قسم دا جیہڑا ہے مطلب کہ شغل میلے، گراس دا جلسہ وکھایا، ٹریول وکھایا، جیہڑا اسی کیتا وے۔ تے اج اسی اپنی اصلی حالت وچ آ چکے ہاں۔ دیکھ سکدے ہو جیہڑا ساڈا کم کاج ہن، اوتھے آ چکے ہاں۔ تے اسی ہن چلنے ہاں اپنی کنک دی بجائی تے۔ فی الحال 1 کلہ گڈنا تے او اج تہانوں وکھانا میں، کیونکہ اللہ پاک دا ناں لے تے اپنا کم سٹارٹ تے کریے، باقی منجی چائیسی تے وت ویکھیا ویسی۔ I hope کہ تہانوں ولاگ پسند آسی۔ تے جنہاں چینل نوں سبسکرائب نہیں تاں سبسکرائب کر دین، شیئر کریں، کمنٹ کریں۔ تے چلو چلنے واں، let's go. اسی پہنچ آئے ہاں اپنے زمین تے۔ اسی اج کنک گڈنی ہے، کنک دی بجائی دا آغاز ہو چکیا ہے۔ آ ٹریکٹر لگا ہویا تے کنک ہن فی الحال تھوڑی جہی بیجنی ہے، جیویں جیویں زمین ویہلی ہوندی ویسی بیج ویسی ہے۔ کنک دی بجائی سٹارٹ کیتی ہے، گڈنی شروع کیتی ہے۔ اج ہے 29 اکتوبر 2025۔ آ دیکھو، چاچو ہور بیج سٹدے پئے نیں۔ تے زمین وی تھوڑی ہے کلراٹھی ٹائپ، ٹھیک ہے۔ ایسے جپسم سٹی آ، کوئی جپسم دے اثرات ہجے وی ہن اس وچ۔ تے ایہہ وی کمنٹ دسو کہ ساڈی زیادہ گیتی تے نہیں۔ تحصیل ساہیوال، ڈسٹرکٹ سرگودھا دی اسی ایریا دے وچ بجائی کر رہے ہاں۔ اور جی جی، اچھا، آ رہے ہیں، آ رہے ہیں، شاباش، آ رہے ہیں۔ ایہہ بہت، ساڈے کول کچھ لوکاں نے گڈ وی لئی ہے، گڈیندی وی پئی ہے اجے تک۔ مطلب اجے تک بہت زیادہ گڈی ہونی ہے، کیونکہ کائنات منجی نکلنی ہے تے گڈی ہونی ہے، شروع ہونی ہے۔ تے ہوپ فل کہ کمنٹاں چ وی دسو کہ زیادہ گیتی تے نہیں ہے۔ تے باقی سٹارٹ اسی کرنے پئے، اس بعد چاچو ہور بیج سٹدے نیں، اس بعد انہاں the review لینے آں بھئی ٹائم کیہڑا ہوندا، کیہڑا سن مزید دی بڑی ڈیٹیل وی دسنے آں۔ گندم سٹارٹ ہو گئی ہے تے ساڈے نال عبداللہ وی آیا ایتھے اپنی کنک گڈن۔ پاپا۔ جی جی۔ کدے آیا؟ کدے آیا؟ کدے آیا؟ عبداللہ۔ اس دا ناں عبداللہ۔ تیرا ناں کیا ہے؟ ابو عاطف۔ ہاں۔ اے جی ابو عاطف، عبداللہ عاطف۔ اجے تک صحیح ناں نہیں بول سکدا۔ جی دوستو، اسی گندم دی بجائی شروع کیتی وے۔ چاچو ہوراں میرے نال ہن۔ ذرا اسی اپنا علاقہ تحصیل ساہیوال، ڈسٹرکٹ سرگودھا ساڈا علاقہ۔ اس وقت اسی موضع ٹھٹھی شاہانی دے وچ کھلوتے واں۔ تے اسی اج 29 اکتوبر اپنی گندم کاشت سٹارٹ کیتی وے۔ تے انہاں دے کول پچھنا بھئی ساڈے علاقے دے وچ جیہڑی گندم ہے، اوہدا اور رت کیہڑی ہے، کیہڑا مطلب کہ اگیتی کاشت جیہڑی اسی کرینے آں، او کیہڑا اور رت ہے، تے اور رت the time کتنا ہوندا وے؟ اس توں بعد پچھے ہی ہوندی۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ذرا سانوں دسو بھئی، جیہڑی ساڈے کول گندم دی کاشت ہے، تحصیل ساہیوال، ڈسٹرکٹ سرگودھا، اسی ٹھٹھی چھانی موضع دے وچ، اوور آل ساڈی کیہڑی ہے؟ 25 اکتوبر توں لے کے 15 نومبر تک۔ 25 اکتوبر توں لے کر کے ساڈے 15 نومبر تک اوور آل تے، مطلب کہ 16 نومبر توں تھوڑی کنک پچھے ہی ہونی شروع۔ 16 نومبر توں کنک پچھے ہی شروع ہو جاندی۔ ساڈے جیہڑے اس واسطے ہن اسی جیہڑا اج کل جیہڑے ڈوز دینے آں، زمین واسطے کے کے کرنا چاہیدا اوور آل تے چ؟ رقبے دے لحاظ نال دیونی چاہیدی ہے، پکے رقبے نوں، کھوڑے رقبے نوں جیہڑی سنگل سپر فاسفیٹ ہو گئی۔ ٹھیک ہو گیا۔ لیک رقبے نوں ڈی اے پی یا نائٹروفاس۔ تلے دینی چاہیدی ہے۔ تلے دینی چاہیدی۔ ٹھیک ہے۔ تے اسی بی کتنا استعمال کرنا اپنے علاقے؟ 50 کلو فی ایکڑ۔ اوور رتے چ 50 کلو فی ایکڑ اسی استعمال کرنے ہاں۔ ٹھیک ہو گیا۔ اسی ہن ساڈا رقبہ تھوڑا پکیرا وے تے اسی 50 کلو، 50 کلو سٹنے جی؟ 50 کلو۔ صحیح، ٹھیک ہو، فی کلہ۔ تے اس توں علاوہ ہن اسی اس نوں ہجے کجھ وی نہیں دتا، ڈی اے پی نہیں دتی۔ ہن جیہڑی اسی دیونی ہے، پہلے پانی تے دیساں؟ ہاں، پہلے پانی۔ پہلے پانی تے سنگل سپر دیساں؟ ہاں، سنگل سپر۔ سنگل سپر فاسفیٹ اسی پہلے پانی تے دیساں، ایس ایس پی جس نوں آہدے نے۔ تے ساڈا رقبہ دیکھ سکدے ہو، ٹریکٹر جھلے ہویا وچ لگدا پیا۔ تے جیہڑی پچھے ہی ہوندی ہے، اوہ 15 اکتوبر توں بعد جیہڑی، 15 نومبر توں بعد جیہڑی ہوندی ہے، اس واسطے کے کرنا چاہیدا؟ اوہ بی the dose ودھا دینی چاہیدی۔ ٹھیک ہو گیا۔ یا کھاد تھوڑی زیادہ پاونی چاہیدی۔ کھاد بی we زیادہ کرنا چاہیدا اور کھاد وی زیادہ کرنا چاہیدا، کیونکہ تاکہ جیہڑے چیزاں پچھے ہی ہو ویندیاں نے، اوہ وت لیٹ اپڑدیاں نے۔ صحیح، ٹھیک ہو گیا جی۔ جیسا کہ تہانوں پتہ ہے، گندم جیہڑی ہے نا، گندم اک نازک فصل ہے۔ اس نوں زیادہ پانی لگ ونجے، ایہہ خراب ہو ویندی ہے۔ تھوڑا پانی، چلو تھوڑا پانی اتنا ہے کہ ایہدے نال ایہدا سر کنجی ونجے، اینوں وتر اپڑ ونجے تے گزارا کر لیندی ہے۔ لیکن اگر اس نوں پانی تھوڑا ہو، مطلب کہ زیادہ لگے نا، تے خراب ہو ویندی دستی۔ خراب۔ سپیشل جیہڑے پکیرے رقبے نے، جیہڑے راٹھی رقبے نے، جیہڑے ہن آباد ہوندے پئے نے، کیونکہ ساڈا، اسی اسے محنت کردے پئے آں، جپسم شپسم پائی اے، 100 100 گٹو پایا اس وچ تے فی کلہ منجی توں پہلے۔ ہن نہ پا رہے، انشاءاللہ اگلی دفعہ منجی تے دوبارہ اس وچ پاواں گے۔ تے ساڈا پرابلم رہندی، پانی زیادہ ہو جاوے تے سانوں بڑا مسئلہ ہوندا۔ بارش آ ونجے ساڈے علاقے دے وچ، ایہہ پکیرے علاقے وچ مسئلہ آ ویندا۔ اسی جیہڑی اج پہلے ڈسکاں مرائیاں، ڈسک کٹر یا ڈوئر ڈسکاں وی مرائی ہے، اس توں بعد ہن ہل چلا رہے ہاں۔ ہل جیہڑے ہن نا، ڈوئر ہل رکھسی، پہلے سیں ہنیاں لاندی پئے، اس توں بعد اک سیں سہاگا ہو جاسی تے بنے چھک دتے ویسن انشاءاللہ۔ تے ساڈا ایہہ نظام ہے۔ تے گندم دی کاشت تہانوں پتہ ہے بھئی، اسی تے پوری دنیا اج کل بائیکاٹ کردی، ہن کھاون واسطے تے گڈنی ہی گڈنی ہے۔ باقی آہ منجی کھلوتی ہے، اس توں بعد ایہہ وی گندم گڈنی ہے۔ ایہہ ٹریکٹر ساڈے ہلاں دی پہلی سیں لیندا پیا، پہلی سیں جیہڑی ہے ساڈی ہلاں دی لگدی پئی ہے۔ تے اج کل چنگے لیندا پیا، زبردست ہل لیندا پیا وے۔ تے ٹریکٹر پھسدا ہی پیا ہوندا۔ اچھا دوستو، ساڈے کول اس وقت اک ہور زمیندار موجود نے، احمد شیر صاحب، جیہڑے کافی عرصے توں تھوڑی زمیناں بہتر بنا رہے نے، کراٹھی زمین تے محنت کردے نے اور بہتر ہو جاندی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کے حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ بھائی، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ۔ اچھا، تسی کنک شنک بیجدے ہو کراٹھی زمین تے، اور نال زمیناں کافی ہن تسی بہتر کر چکیاں نے۔ ایہدے کے ریزن ہے، کیہڑے، مطلب کہ سیزن وچ تسی گڈیندے ہو، کنک گڈیندے ہو، تے اگیتی گڈیندے ہو، پچھیتی گڈیندے ہو، ذرا ایہدے بارے سانوں دسو۔ بھائی جان، جیہڑی ایہہ زمین ہے نا، ایہہ پچھیتری نہیں کامیاب، ایہہ اگیتری کامیاب ہے۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ اس واسطے جتنا اس نوں اگیتر وچ گڈو، اتنا ایہہ فائدہ مند ہے۔ صحیح، ٹھیک۔ بھائی تاں ٹھیک ہو سکدا اتوں بارش پے ویندی تاکہ ایہہ تھوڑی تھوڑی وڈیرڑی ہوئی کھلی ہووے، اس واسطے ایہہ نقصان دہ نہیں ہوندا وا۔ ٹھیک ہو گیا۔ اگر چھوٹی کنک ہووے، اتوں بارش پے ونجے، وت ایہہ نقصان دہ۔ نقصان دہ۔ جی، پانی کھلار ویندا نا پکا رقبہ۔ اس وجہ توں۔ اس نوں پکے رقبے نوں کتنا اک پانی دیندے ہو؟ پانی اس دا بھائی کیارے چھوٹے چھوٹے بنا لئے۔ ٹھیک ہو گیا۔ ہک کیارے نوں پانی لایا، اس نوں اگاں کڈھ چھوڑیا، ٹردا ٹردا پانی دتی رکھیا تے تاں ایہہ کامیاب ہے، ورنہ ایہہ کامیاب کائی نہیں۔ مطلب کہ بڑا پیار نال پالنا پیار نال، پیار نال۔ ٹھیک ہو گیا۔ اس واسطے کھاداں کیہڑی استعمال کریندے ہو؟ کھاد بھائی جی، زراعت والے نال رابطہ کر کے جیہڑی اوہ دسین، اوہ استعمال کر لینی چاہیدی ہے۔ اچھا۔ جی ہاں۔ صحیح۔ مطلب کہ زراعت نال مل کے چلدے ہو؟ جی، مل کے چلدے۔ صحیح۔ فصل اچھی ہو ویندی؟ جی، بہترین اچھی ہوندی۔ تقریباً ایوریج کڈھدا کلہ 15، 16 بوریاں کلہ فی کڈھ ویندا۔ ماشاءاللہ، مطلب 15، 16 بوریاں اتھے اچھی ایوریج ہے۔ تے بڑی مہربانی، خوش رہو، بہت شکریہ۔ ٹھیک ہے سر، مہربانی۔ اسی اپنی بجائی اج دی جیہڑی ہے کر لئی اے، کلہ بجائی فی الحال کیتا وے آہ والے، تے ساڈا کلہ بجائی ہو گیا وے۔ تے ٹریکٹر واپس جا رہیا گھر نوں، تے اسی وی چلے آں واپس۔ تے اج دا ولاگ ساڈا گندم دی بجائی واسطے ہا، جیہڑی اسی تہانوں دکھایا وے۔ تے زبردست الحمدللہ اج پہلا سیزن سٹارٹ کر لیا گندم دی بجائی دا۔ تے ہوپ فل جیہڑے کچھ چیزاں اسی تہانوں اپنے علاقے دے بارے دسیاں، تہانوں پسند آئیاں ہوسیاں۔ تے امید کرنے آں ساڈا جیہڑا ولاگ تہاڈے پسند آسی، ویکھسو تسی تے چینل نوں لائک سبسکرائب لازمی کرنا۔ تے اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنے اگلے ولاگ، اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔